سجدا وقياما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورۃ الفرقان دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں دی ایک خوبی بیان فرمائی ہے۔ سورۃ الفرقان دے آخری رکوع دی ایک آیہ مبارکہ ہے۔ اس رکوع دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے بندیاں دیاں خوبیاں تفصیلاً ذکر فرمائیاں نے کہ میرا بندہ او ہوئے گا جڑا اے کم کرے گا تے اس کم تو رک جائے گا۔ اللہ تبارک و تعالی نے جڑیاں خوبیاں اور صفات بیان فرمائیاں نے اپنے بندیاں دیاں، انہاں چ ایک خوبی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما، کہ رحمان دے بندے او بندے نے جڑے اپنے رب دی رضا واسطے رات سجدے دے اندر اور حالت قیام دے اندر گزار دیندے نے، یعنی نفلی عبادت کثرت دے نال کردے نے۔ رات نو نفلی عبادت رات نو جڑا بندہ کردا ہے، رات دا قیام کردا ہے، یہ کتنا فائدے مند ہے۔ جدن دا اساں او قیام چھوڑیا وے تے اسی اس حدیث پاک تو خود سمجھ لیں گے کہ ساڈے نال ہو کی رہا ہے۔ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے علیکم بقیام اللیل، اے میری امت دے لوگو تواڈے تے رات دا قیام ضروری ہے۔ کیوں؟ نبی کریم علیہ السلام نے وجہ بیان فرمائی فَإِنَّهُ دَأْبُ الصَّالِحِينَ قَبْلَكُمْ، کیونکہ رات دا قیام تواڈے تو پہلے نیک لوگاں دا طریقہ رہا ہے۔ یعنی نیکاں دا رستہ اے وے کہ بندہ رات نو قیام کرے، نفل پڑھے، سجدہ ریز ہو جائے رب دی بارگاہ وچ۔ دوسری وجہ رات نو قیام کرن دی اور فائدہ کی ہے وَقُرْبَةٌ إِلَى اللَّهِ تَعَالَى، بندے نو اللہ تبارک و تعالی دا قرب نصیب ہو جاندہ ہے۔ تیسری چیز نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَمَنْ هَاتٌ عَنِ الْإِثْمِ، بندہ گناہ کرن تو رک جاندہ ہے۔ چوتھی چیز وَتَكْفِيرٌ لِلسَّيِّئَاتِ، اگر بندے کو کوئی بتقاضۂ بشریت کوئی لغزش، کوئی غلطی، کوئی خطا سرزد ہو گئی ہے، کوئی گناہ سرزد ہو گیا ہے صغیرہ، رات دے قیام دی برکت دے نال اللہ تبارک و تعالی اس صغیرہ گناہ نو مٹا دے گا، تیرے نامہ اعمال وچوں نو ختم کر دے گا۔ اور اگلی صفت کہ جڑا بندہ رات نو قیام کردا ہے انہوں فائدہ کی ملدا ہے وَمَطْرَدَةٌ لِلدَّاءِ عَنِ الْجَسَدِ، رات دا قیام تیرے جسم دیاں بیماریاں نو دور کر دے گا۔ نبی کریم علیہ السلام نے رات دے قیام دی کیڑی خوبی اور فائدہ ذکر فرمایا ہے۔ آپ نے فرمایا کہ پہلے نمبر تے تواڈے تو پہلے صالحین دا ایک طریقہ رہا ہے، دوسرا اللہ دا قرب نصیب ہوندا ہے، تیسرا بندہ گناہ کرن تو باز آ جاندا ہے، رک جاندا ہے، چوتھا صغیرہ گناہاں نو مٹا دیندا ہے، اور پنجواں فائدہ رات دے قیام دا تواڈے جسم دیاں بیماریاں نو دور کر دے گا۔ اسی ہن رات دا قیام تے نفلی ہے،
فرض عبادت دی طرف ہی توجہ کوئی نہیں، غفلت دا شکار ہاں تے بیماریاں تے جسم وچ آونیاں نے، رب دی رحمت تے اسی خود دور ہو رہے ہیں۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے واضح جے چیزاں ارشاد فرما دیتیاں نے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، من استيقظ من اللیل وأيقظ امرأته فصليا رکعتین جمیعا کتب من الذاکرین اللہ کثیرا والذاکرات۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ہے، جڑا بندہ رات نو بیدار ہو جائے، جنوں راتی جاگ آ جاوے، او اپنی بیوی نو بھی جگاوے، پھر دوویں دو رکعت نفل نماز ادا کرن، اللہ تبارک و تعالی انہاں بندیاں لا صلہ عطا فرمائے گا، انہاں دے نامہ اعمال وچ او کچھ ثواب لکھیا جائے گا جڑے مرد و خواتین اللہ دی یاد کثرت نال کردے نے، اللہ تبارک و تعالی انہاں دے نامہ اعمال وچ انہاں جتنا ثواب لکھ دے گا۔ حدیث پاک وچ الفاظ کی نے، جڑا خود بیدار ہوئے تے پھر اپنی بیوی نو بھی جگائے۔ ہن بیویاں نو نفل عبادت واسطے دور دی گل ہے، فرض واسطے کوئی نہیں کوئی اٹھاندا، نہ خود کوئی اٹھدا ہے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ جڑا خود بھی بیدار ہوئے اور اپنی بیوی نو بھی جگائے تے دوویں پڑھن دو رکعت نماز، اللہ انہاں دے نامہ اعمال وچوں ثواب لکھ دے گا جڑے بندے کثرت دے نال اللہ تبارک و تعالیٰ نو یاد کردے نے۔ تیسری حدیث پاک، پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ رات نو قیام کردا ہے انہوں فائدہ کی ہوندا ہے؟ آپ نے فرمایا، شرف المؤمن صلاتہ باللیل، مومن بندے دی فضیلت ہے کہ او بندہ رات نو نماز پڑھے گا۔ مومن بندے نو بزرگی اور فضیلت کس وقت ملے گی؟ جس وقت رات نو نماز پڑھے گا۔ اور اگلی چیز، وَعِزُّهُ اسْتِغْنَاؤُهُ اَمَّا فِي أَيْدِي النَّاسِ، اور جیڑا بندہ مومن رات نو نماز پڑھے گا، اے رات نو نماز پڑھنا اے انہوں لوگاں دیاں جیباں تے نظر رکھن تو بچا دے گا، خود خالق حقیقی دی طرف نظر رکھن وال لے جائے گا۔ یعنی وہ دی کوئی بھی ضرورت ہوئے گی او لوکاں دیاں جیباں تے نظر نہیں رکھے گا کہ فلانے کو لے کی ہے میں او دے کولوں نہ کچھ لے آواں۔ او جس وقت رات نو نماز پڑھے گا، اللہ دی بارگاہ وچ مناجات کرے گا، گڑ گڑا کے دعاواں کرے گا، اللہ تبارک و تعالیٰ او دے واسطے ایسے ذریعے اور اسباب آسانی دے نال پیدا فرما دے گا جنہ ذریعہ اور اسباب نو او بروئے کار لا کے بندہ بہترین کمائی حاصل کر سکے گا۔ یعنی رات دا قیام بندہ مومن دی فضیلت اور بلند درجے دا سبب ہے، اور رات دا قیام بندہ مومن نو اے عزت دے گا کہ او بندہ لوکاں دیاں جیباں تے نظر رکھن تو محفوظ ہو جائے گا۔ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔